لو جی، ماشاءاللہ چیک کرو تسی کہ بھئی جیہڑا ہے بچے فل چل۔ کیا ہوا ہے، کیا ہوا ہے؟ خیر، ویٹ تو کرو نا، تھوڑے سے جھولے لے لو نا، اتنا مزہ آ رہا ہے۔ اچھا نا، اچھا۔ ایدھر دیکھو جی، بٹ صاحب نے سرکار۔ چلو جی، بس کر دیو۔ اچھا جی، بس کر دیو، بس کر دیو۔ پہلے فیضان کو اترنے دو، پہلے فیضان کو اترنے دو۔ چلو، اوہ رولا پاسی ہے۔ چلو جی، دیکھو جی، جھولے پہ لے بیٹھے نیں سارے۔ تے ایہہ نوری صاحب وی تھلے ٹالا جے۔ تے بچے فل انجوائمنٹ کر رہے نیں، بچیاں نوں ایکٹیویٹی دے رہے آں، کھلی فل ایکٹیویٹی دے رہے آں کہ بھئی چل کرو۔ بچیاں نوں چل کرانا چاہیدا ہے، کیونکہ بچیاں نال ٹائم سپینڈ کرنا چاہیدا ہے، تے تاں ہی تہاڈے نال اٹیچمنٹ انہاں دی ہوندی ہے، بچے خوش رہندے نیں۔ تے فیر جیہڑے لوک ٹائم نہیں دیندے، فیر کہندے نیں جی بچے ساڈے نال اٹیچمنٹ نہیں ہے، فرمانبردار نہیں ہے، کیونکہ تسی انہاں نوں ٹائم دتا ہی نہیں، تے اوہ تہاڈے نال کس طرح اٹیچ ہون؟ ایہہ تکو نا، چل آؤٹ کر رہے نیں، خوب انجوائمنٹ کر رہے نیں ماشاءاللہ۔ تے جیہڑا جے فیضان صاحب ادھر جے، نوری ادھر آ، ادھر آ جا، ادھر آ، اک منٹ ادھر آ۔ تے فیضان صاحب تکو جی کتھے چڑھ گئے جے۔ روحان صاحب ماشاءاللہ دیکھو، فل میرا پتر جھوٹے پیا لیندا، انجوائمنٹ کر رہیا ہے۔ ہیں؟ دوڑ ہاں پتر، دوڑ ہاں۔ تے لو جی ماشاءاللہ تکو پینگھاں تے بہہ کے جے فل چل ماحول کر رہے نیں، انجوائے۔ مزہ آ رہیا ہے؟ ہاں، بچے فل چل کر رہے نیں، انجوائمنٹ کر رہے نیں۔ تے ایہہ بچیاں نوں ایکٹیویٹی دینی چاہیدی ہے۔ روحان بہت تنگ کر رہیا، تکو بٹ صاحب نے چایا اینوں۔ تے باقی پوری جے تسی ویڈیو انجوائے کرنی ہے، یوٹیوب تے پورا ولاگ چڑھے گا، اوہ دیکھو تے انجوائے کرو۔ تے لو you ہو گیا۔